اللہ پاک نے ساڑھے تے 5 نمازاں فرض کی دیا نے خیر لگا واقعہ نہیں کیا تواڈے تے اللہ پاک نے روزے فرض کیتے نے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماتے نے اللہ پاک نے ساڑھے تے رمضان دے روزے فرض کیتے نے تے خیر لگا محبوب ایک ہونا میں سختی نال پیا بولنا تسی نرمی نال بولتے پئے ہو تسی واقعی اللہ پاک دے نبی ہو تے میرے پیغمبر دی نرمی تو اینا متاثر ہویا ایک بار ہاتھ کر لیندا کہتا محبوب میں تواڈے خط تے بیعت کرنا چاہنا مینوں کلمہ پڑھا دو تے مسلمان بنا لو کلمہ پڑھا دو تے مسلمان بنا لو مسجد نبوی دے اندر ایک بندہ پیشاب پیا کردا ہے سید بخاری